حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ آپ دی کلو سوال کیتا گیا کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بے شمار صحابہ سرکار دے غلام بڑیاں شانہ والے بڑے مقام والے لیکن کسے صحابی دی صداقت مشہور ہے، کسے صحابی دی عدالت مشہور ہے، کسے صحابی دی حیا مشہور ہے، کسے صحابی دی شجاعت بہادری مشہور ہے۔ کیا حضور کوئی ایسی چیز ہے جڑی انہاں ساریاں دے وچ ایک جیسی پائی جاوے؟ تو امام حسن بصری رحمت اللہ علیہ فرماتے نے ہاں ایک چیز ایسی ہے جڑی نبی پاک دے سارے صحابہ وچ ایک جیسی پائی جاندی ہے۔ پوچھن والے نے عرض کیتی حضور کیڑی چیز ہے جڑی ساریاں وچ ایک جیسی پائی جاندی ہے؟ تو امام حسن بصری فرماتے نے کہ محمد دی دیوانگی جڑی ساریاں وچ پائی جاندی ہے، حضور دی دیوانگی، حضور دا عشق، حضور دا پیار جڑا ساریاں وچ ہی پایا جاتا ہے۔ گرامی قدر حضرات، آپ سب کے سامنے جڑی قرآن پاک دی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اور ایسے ہی ہمت دے اندر رہ کے میں پڑھن دا شرف حاصل کیتا۔ اللہ تعالیٰ نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ آسان کر کے سادہ جا ترجمہ کرنا تو اللہ نے فرمایا کہ جدو انہوں نے کیا جاندا ہے کہ ایمان لے کے آؤ، کہ وہ کہندے نے کیا اسی ایمان لے کے آئیے؟ حالانکہ اللہ نے فرمایا کہ انہوں نے کیا جاندا ہے تسی ایمان لے آؤ، انہاں لوگاں ورگا جڑے لوگ ایمان لے کے آئے، انہاں لوگاں تو مراد صحابہ نے کہ جنج دا ایمان صحابہ لے کے آئے تسی بھی جنج دا ایمان لے کے آؤ۔ تو جدو منافقین کفار اسلام دی دعوت دیتی جاندی تو اگر بول کے آخر دینے کہ کیا اسی اسلام لے کے آئیے؟ آمن الصفحاء ماذ اللہ جی میں ایمان لے کے آئیے آپ بے وقوف؟ تو اللہ نے صحابہ نو بے وقوف کہنے والے وہ جواب دیتا، فرمایا کما آمن الصفحاء، او بے وقوف نہیں بلکہ تسی بے وقوف ہو جڑا انہوں بے وقوف کہتا ہے، ولیکن لا یعلمون، بلکہ تسی شعور نہیں رکھتی، تسی نہیں جانتے، تو انہیں پتہ ہی نہیں۔ اتنا معلوم ہویا کہ انسان اگر ایمان لے کے آنا ہے تو انج دا ایمان لے کے آ جی میں دا صحابہ لے کے آئے، عشق نبی پاک دا لینا ہے تو انج دا لے کے آ جی میں حضور دو صحابہ لے کے آئے۔ تسی پچھلے جمعہ المبارک تو چند تو عشق دے بارے گفتگو سماعت کر دے آ رہی ہوں، تو میں آج بھی انشاءاللہ العزیز اس سے ہی گفتگو رکھ کے تھوڑا گفتگو دا بڑھاواں گا کہ پتہ چلیا کہ اگر کسی نے پیار کرنا ہے تو انج دا کرو جی میں صحابہ نے حضور نے پیار کیتا، اگر ایمان لے کے آنا ہے تو انج دا ایمان لے کے آؤ جی میں حضور دے صحابہ لے کے آئی۔ اور جڑا انہاں دے بارے کوئی گل کردا ہے یا معاذ اللہ انہاں نو بے وقوف کہے تو اللہ نے فرمایا کہ صحابہ تے بے وقوف نہیں، لیکن جڑا انہاں نو بے وقوف کہندا وہ خود قرآن دا فیصلہ بے وقوف ہے۔ انہاں دے بارے جڑا غلط الفاظ استعمال کرے تو دراصل اپنے ایمان کی فکر کرے۔ گرامی قدر حضرات، سانو قرآن نے اتھے اصول ایک سمجھایا، قرآن نے سانو اتھے قاعدہ دسیا کہ تو اپنا ایمان ویکھ انہاں دے ایمان نال لگا کے جنہاں نے اصلی ایمان لگے آئے، صحابہ دا ایمان اصلی، انہاں دا عشق اصلی، انہاں دا مننا اصلی، انہاں دے منن جو کسی قسم دا کوئی فرق نہیں، اپنے ایمان انہاں دے ایمان دے نال لگا کے ویکھ، جے تیرا ایمان انہاں دے ایمان دے نال لے تو پھر ٹھیک ہے، اگر تیرے ایمان دے اندر کمی ہے تو پھر اپنے ایمان دی فکر کر، اپنے ایمان دے بارے سوچ کہ میں کیوں پیچھے رہ گیا ماں، میرے کو کیڑی ایسی غلطی ہو رہی ہے جڑا میں مکمل ایمان تک نہیں پہنچ رہا۔ جڑے نبی پاک دے صحابہ حضور دے غلام انہاں دے ایمان ورگا ایمان لکھے آ، گرامی قدر حضرات، حضرت صحابی جڑے نبی پاک دے غلام نے انہاں دی اتنی شان تے اتنا مقام ہے، کائنات دے اندر بڑیاں بڑیاں عبادتاں، لیکن سب تو بڑی عبادت ہے چہرہ مصطفیٰ دی زیارت ہو جاوے۔
कायनात दे अंदर ओदे वर्गी इबादत ही कोई नहीं जड़ा चेहरा मुस्तफा वेखिया जावे। सहाबा ईमान भी ले आए, नमाज़ां भी पढ़ियां, रोजे भी रखे, सदकात भी दिते, कुर्बानियां भी दितियां, लेकिन वो इबादत किड्डी को सोहनी है। रब भी राजी करी जांदे ने, मदीने वाले को दीद भी करी जांदे ने, मदीने वाले मुस्तफा को देखे भी जांदे ने ईमान दी हालत दे अंदर। कुतब गौस अब्दाल औलिया कराम इस सारे सहाबी दे मुकाम तक नहीं पहुंच सकते। सहाबी ओ वे जेड़ा ईमान दी हालत दे अंदर, ईमान दी हालत दे अंदर अपनी निगाहां दे नाल चेहरा मुस्तफा वेखे ओनू सहाबी किया जांदा है। हजरत अब्दुल्ला बिन मुबारक दे कोलों सवाल कीता गया, हुजूर नबी पाक दे सहाबी और हजरत उमर बिन अब्दुल अजीज क्या ये दोवें बराबर हो सकते ने? क्या उमर बिन अब्दुल अजीज दा रुतबा ज्यादा है? तो हजरत अब्दुल्ला फरमाते ने ना ना, हजरत उमर बिन अब्दुल अजीज दी शान ते मुकाम ते बड़ा, लेकिन याद रखियो हुजूर दे सहाबी नहीं। ते जेड़ा हुजूर दा एक अदना भी सहाबी होवे ते ओदे गोड़े दे अंदर जेड़ी धूड़ आ जावे, ओ धूड़ भी रब नूं आम बंदे नालों चंगी लगदी है। उस सहाबी दे गोड़े दे नक दे विच जेड़ी धूड़ आ जावे, अल्लाह नूं ओ धूड़ बड़ी सोहनी लगदी है। मालूम होया कि सहाबी दा बड़ा मुकाम, सहाबी दी बड़ी शान, सहाबी दी बड़ियां शानां दा बड़े मुकाम। गिरामी कदर हजरात, ओ जिन्ने ईमान दी हालत अंदर चेहरा मुस्तफा वेखिया होवे, लेकिन आखिरी वक्त तक भी ईमान दी हालत च रहे, ओ सहाबी नहीं, ओ ईमान वाला नहीं, ओ मुसलमान नहीं कि जिन्ने शुरू च ते कलमा पढ़ लिया ते बादों मुरतद हो गए, बादों फिर गए, इस्लाम तो फिर गए ते आखिरी वक्त तक खात्मा ईमान ते नहीं होया। ओ सहाबी नहीं, सहाबी ओवे जिन्ने ईमान दी हालत दे अंदर चेहरा मुस्तफा भी देखिया होवे ते आखिरी वक्त भी होवे ते हुजूर दा कलमा पढ़ के दुनिया तो गया होवे। ओ सहाबी है ओ जिन्ने हुजूर दे आखिरी वक्त तक कहना मन के हुजूर दी सीरत ते अमल करके जिंदगी गुजारी, ओनू सहाबी कहा जाता है। और कुछ ऐसे भी सहाबी ने जिन्हां दे विच हजरत एक सहाबी हुजूर दे जेड़े अखां तो बज़ाहिर नबीने ने, लेकिन अखां नहीं, बज़ाहिर अखां नहीं, उन्हां ईमान दी अखां विच चेहरा मुस्तफा वेखिया है। हुजूर दी तरबियत दे अंदर रहे, कलमा भी पढ़िया, सोहबत विच भी रहे ते जिवें जिवें दीन दे अरकान ने पूरे करदे रहे ते की होया जे अखां नहीं, हुजूर ने उन्हां नूं भी सहाबियत दा मुकाम अता फरमा दिता। पता चलिया कि हुजूर दा नबीना सहाबी ते ओदी भी बड़ी शान, हुजूर दा एक अदना सहाबी ते ओदी भी बड़ी शान। मेरे आका ने फरमाया मेरी उम्मत दा एक अदना सहाबी होवे ते ओ थोड़ी जिन्नी जोवां दे बराबर सदका करे ते एक मेरा दूसरा सहाबी जिन्ने मैंने नहीं वेखिया उम्मती सहाबी नहीं, आप उम्मती होवे ते ओ ओहद पहाड़ जिन्ना सोना सदका करे ते मेरे नबी ने फरमाया सहाबी दी ए शान है, ओ जोवां दी शान ओदे नालों ज्यादा हो जावेगी, क्योंकि सहाबी दा मकाम है। सहाबी नूं रब ने बड़ियां शानां अता फरमाईयां, सहाबी ने बड़ियां कुर्बानियां दित्तियां ते ताईं कमली वाले आका ने ओनू नाम अता फरमाए। हुण बड़ा सहाबी दी शान च कुरान दे बोलो सुभान अल्लाह। थोड़ा थोड़ा करीब हो ना मेरे जरा मोहब्बत फरमाओ जरा जल्दी जल्दी नाल, तो ताकि मैं तकरीर दा आगाज करा, जल्दी जल्दी मेहरबानी करीब हो जाओ। हुण जरा बोलो सुभान अल्लाह। आवाज हजे भी कम है, बड़ी ढिल्ली माशाअल्लाह आवाज ना बोल रहे हो, इंज जी मैं चुप धनोदा रख के आयो कि बोलना ही नहीं, तो उच्चा बोलो सुभान अल्लाह। याद रखे जिन्हें कोई कुर्बानियां दित्तियां तज़किरे उन्हां दे नाम आखिर तक जिंदा रहे ने। अब देख लो सहाबा ने मेरे नबी तो नाम तो सारा कुछ कुर्बान किया, अज देख लो दुनिया में नाम दे नारे पे मार दिए। तो इस वजह तो चुको ना ते उच्चा हाथ चुके जोर ला के बोलो सुभान अल्लाह। किसी हाथ चुके जोर ला के सुभान अल्लाह बोल के आखो आओ नबी दे सहाबियो तुहाडा बड़ा मकाम ते तुहाडी बड़ी शान, तुसी जाना कुर्बान कीतियां ने, असी कुरान सुन के तुहाडी अज़मत विच अपनी आवाज को कुर्बान कर देंदे हां। ते उच्चा बोलो सुभान अल्लाह। अल्लाह करीम ने इरशाद फरमाया बिस्मिल्लाह फरमाया वल्लादिया
فأثرن به نقعا فوسطن به جمعا اللہ نے فرمایا میں جڑے صحابی دے گوڑے نہیں او جدو دوڑ دینے دے سانس لینے نہیں اللہ نے فرمایا او جڑی سانس او جڑی سانس لینے آواز ہوگی اللہ نے فرمایا میں اس آواز دی قسم اللہ نے فرمایا جدو گوڑے دوڑ دینے گوڑے کا سم زمین پہ لگتا ہے بچوں جڑی دور ہے اللہ نے فرمایا میں اس دور دی قسم اللہ نے فرمایا جدو گوڑا دوڑتا ہے وہ دا سم پتھر پہ لگتا ہے وہ دا بچوں جڑی چنگیاڑی نکل دی ہے اللہ نے فرمایا میں اس چنگیاڑی دی قسم عرض کی تھی اللہ والا ذکر اللہ اکبر اللہ اکبر تیرا ذکر بھی اکبر تیری شان بھی اکبر ایڈا بڑا رب ہو گئے گوڑے دے قدمہ تو لگن والی دور دی قسم پہ چکنا یا اللہ قسم کیوں چکی ہے اللہ نے فرمایا زمین دا تعلق گوڑے دے سم نالے سم دا تعلق گھٹنیاں نالے گھٹنیاں دا تعلق لتاں نالے لتاں دا تعلق پیٹ نالے پیٹ دا تعلق کمر نالے کمر دے اوپر صحابی ہے صحابی دا تعلق محمد نالے قسم چکنی پیا گئی عد کی یا اللہ ایڈا بڑا رب ہو کے گھوڑے دے قدمانوں لگن والی مٹی دی قسم پیا چکنا اللہ اکبر تیری شان والا ذکر اللہ اکبر تیرا ذکر بھی اکبر ایڈا بڑا رب ہو کے گھوڑے دے قدمانوں لگن والی مٹی دی قسم چک رہے ہیں اللہ نے فرمایا آجڑا گھوڑے دا قدم ہے نا ایدہ تعلق گھٹنے آنے تے گھٹنے دا تعلق لتاں نالے لتاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر نال کمر دے اتے نبی دا صحابی تے صحابی دا تعلق محمد دے نالے او دا تعلق محمد دے نالے قسم چکنی پہ گئی گدامی قدر حضرات اس کملی والے آقا دے غلامان حضور دے عاشقان دے قدمان لگن والی مٹی رابنوں ایڈی چاہی پہ لگ دی ہے او جنہ دے قدمان دے گوڑے دے قدمان لگن والی مٹی رابنوں ایڈی چنگی لگ دی ہو صحابی کڈا کو چنگا لگ دا گا اور نبی دا صحابی کڈا کو چنگا لگ دا گا جبریل امین علیہ السلام گوڑی تے بے کے موسیٰ علیہ السلام نہ ملے نائے نا تے سامری جادوگر وہ چھپ کے پیا بندہ کہ جبریل امین علیہ السلام دی گوڑی جتھے قدم رکھ کے قدم چک دیئے نا تو جتھے ہو دا قدم لگ لے تو تھلوں سبزہ ہو گاندہ ہے جتھے گوڑی دا قدم لگے تھلوں سبزہ ہو گاندہ ہے انہاں چھپ کے پیا بیخ دائے چھپ کے بیخ لے آئے یہ دو بیخیا نا جو انہیں کے کیتا کہ موسیٰ علیہ السلام دے نال ہون کلہ ہو رہی ہیں انہیں چھپ کر کے جا کے نا مٹی پکڑی تو پکڑ کے لے یاد رکھے آجے مٹی ایسی جادوگارے جتھے گھوڑی دا قدم لگ جائے تو مٹی بچ گاس آ جاندی ہے تو مٹی جتنا لگے گی ادھے بچ کہیں دیاں طاقت آیا جان گی جبریل امین علیہ السلام جو موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام دی ولادت نہیں نہ ہوئی کہ ماں دی شادی بھی نہیں ہوئی بی بی مریم دا خامدی کوئی نہیں تو جدو آئے نا دنیا دے اٹھے انسانی شکل دے اندر جبریل امین علیہ السلام آکے آخ دینے اے مریم میں نہ تینوں خوشخبری دینا آیا وہ بھی وقت آیا کہ آپ نے ایک پھونک ماری تو بی بی مریم محمد ہو گیا چند لمحے دے اندر عیسیٰ علیہ السلام آگئے جدو عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی تو دنیا دے آئے جن نے پھونک ماری ہے او دا نا روح الامین ہے جڑا دنیا تے آیا او دا نا روح اللہ ہے جڑا دنیا تے آیا او دا نا روح اللہ ہے سامری جادوگر نے جدو مٹی پکڑی نا تو موسیٰ علیہ السلام کو حکومت گئے تھے انہیں پچھو ایک بچڑا بنایا تو بچڑے نو مٹی لگاندہ تو بچڑے دے بچو آباد ہوں دیئے بچڑے دے بچو آباد ہوں دیئے ان لوگوں نے اکٹھا کیتا دے آندہ آؤ میں تو انہوں ایک خدا مادر نہ بخاما لوگ اکٹھے ہو گئے ان مٹی لگا دے بچڑا بول پوے گرامی قدر حضرات توجہ رکھے آج موسیٰ علیہ السلام کو سے دور دے گئے ان لاندی نے بچھو بچڑا بنایا
بچڑا بولدا ہے سارے لوگ اکٹھے ہو گئے لوکاں دا ہجوم لگیا ہے انہاں چھپ چھپا کے گھوڑے دے قدماں نوں لگن والی مٹی لے کے اس بچڑے نوں لگائی ہے بچڑے دے وچوں آواز آندی ہے پتہ چلیا زندگی دے جبریل گھوڑی دے قدماں نوں لگن والی مٹی دے وچ جے جبریل پھوک مار دے بی بی مریم دے پیٹ دے اندر عیسیٰ علیہ السلام آ جاندے نہیں لیکن نہ جبریل گھوڑی دے قدماں نوں لگن والی مٹی دی گل نہیں پیا کردا نہ تے صحابہ دے قدماں نوں او جڑے گھوڑے نے انہاں دے قدماں نوں لگن والی مٹی دی گل پیا کرنا کملی والے آقا دے صحابہ دے گھوڑیاں دی مٹی رب نوں اتنی چنگی لگدی ہے تے صحابہ دی شکل کیتے رب نوں چنگی لگدی ہے او صحابہ دی چنگ شکل رب نوں کیتے چنگی لگدی ہوے تائیں تے میرے رب نے قرآن دے اندر فرمایا ہے اللہ نے فرمایا وسلام علی عبادہ الذین اصطفی اللہ نے فرمایا انہاں دی تے سلام ہوے او جڑے چنے ہوئے لوگ نے او جڑے چنے ہوئے لوگ نے انہاں تو مراد بھی صحابہ نے او جڑے چنے ہوئے لوگ نے اللہ نے فرمایا فلا اقسم بمواقع النجوم اللہ نے فرمایا او جتھے ستارے ڈبدے نے مینوں اس تھاں دی قسم ہے جتھے ستارے ڈبدے نے مینوں اس تھاں دی قسم ہے کملی والے آقا نے تائیوں تے فرمایا ہے الصحابہ النجوم فرمایا میرے صحابہ ستاریاں دی منی دنے میرے صحابہ ستاریاں دی منی دنے تے تائیوں تے علماء فرماندے نے اللہ نے فرمایا فلا اقسم بمواقع النجوم فرمایا جتھے ستارے ڈبدے نے میں اس تھاں دی قسم ہے علماء فرماندے نے جس قبر دے اندر نبی دے صحابی لیتے نے اللہ دار اصل اس قبر دی مٹی دی قسم پہ آ چکدا اچھا بولو یار تسی جواب نہیں دے رہے سبحان اللہ دی ٹھل آ رہی ہے تو نہ آ رہے تو جواب آ رہے پتہ نہیں انہوں کی گل ہے عشق بچ ڈب کے بولو سبحان اللہ میں پہلے گل کی تھی میں انہوں دا ذکر چھیڑا جنہ میرے نبی نے انج دا پیار کیتا ہے کہ رب نو پھر انہوں نال ہی نہیں وہ جڑے گھوڑے ہوتے بہ جاندے گھوڑے دا پیر جیسا مٹی نہ لگ جائے اللہ اس مٹی دیاں قسماں بھی قرآن وچ بے چکدا ہے اس مٹی دیاں قسماں بھی رب قرآن چ چک دیا ہے پتہ چلیا کہ میرے نبی تو قربانی کرتے صحیح نہ اپنے مال جان دی تو میں پہلے بھی آکھیا انہاں جان دی قربانی کی تسی اپنی آواز ہی قربانی انہاں تے دے دیو کچھ بھی نہیں ہوندا بدی نو ستے خیریاں اونچا ہاتھ چوکے بولو سبحان اللہ میرے کملی والے آقا نے فرمایا خیر القرون کرنی میرے آقا دی حدیث مبارکہ سن میرے آقا نے فرمایا صحابہ سب تو چنگا زمانہ میں محمد دا زمانہ ہے اچھا بولو سبحان اللہ نہ میں چپ کر کے بینا تے نہ میں تمہوں بیان دینا میرے نبی نے فرمایا میں محمد دا زمانہ سب تو چنگا زمانہ ہے اسی خواہشہ کرنے آکاش کدی اسی اس زمانے میں چاہے ہوندے تے اسی خواہشہ کرنے تو زمانہ کھڑا کو چنگا ہو بے جڑا میرے نبی نے فرما دیتا کہ میرا زمانہ سارے زمانیاں تو چنگا ہے تے میرے نبی نے فرمایا کرنی علماء فرماتے ہیں اے دے اندر چار لفظ نے قاف را نون اور یا علماء فرماتے ہیں میرے نبی دے یار بھی چار نے پہلے یار دے ابو بکر اونا جے دیرا آخر تے صدیق دا ویکھو تے صدیق دے آگے آندی قاف اینڈ تے صدیق دی قاف لے لو تے عمر لفظ بولیے تے اینڈ تے را آندی ہے تے اے دی را لے لو تے جدو عثمان لفظ بولیے تے آخر تے نون آندہ تے او دا نون لے لو تے جدو علی لفظ بولیے تے اینڈ تے یا آندی ہے تے اے دی یا لے لو
تے کاف را نون یا نو کٹھے کریے تے کرنی بندی ہے تے پتہ چلیا محمد دا زمانہ بھی چنگا ہے تے حق چار یار دا زمانہ بھی بڑا چنگا ہے حق چار یار دا زمانہ بھی بڑا چنگا ہے فرمایا او دے نال دا زمانہ پھر او دے نال دا زمانہ او کیڈا کو چنگا زمانہ ہوے گا جس زمانے وچ صحابہ حضور دیاں دیداں ہی کرتے رہے حضور نو ویکھدے رہے نے تے قربانیاں دیندے رہے تے اللہ انہاں تے راضی ہوندا رہیا ہے تائیوں تو اس بات سے شاعر بول گیا خدائیں اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ دل کردہ اسلام دی عظمت دے منارے نے صحابہ وہ انج ہاتھ کھڑا کرے تو میرے نال مل کے پڑھے میں انہاں صحابہ دا ذکر کر رہے ہیں جنہ دی شان رب نے قرآن وچ بیان فرما دیتیاں نے انج ہاتھ کھڑا کرو میرے واسطے نہیں کس دنیا دار واسطے نہیں اسی دنیا دانا دے نعرے مارنے تے کوئی مدد نہیں پاندا تے اج انہاں دے نام تے ہاتھ چکو جنہ دے تے اللہ بھی راضی ہے تے مدینے والا بھی راضی ہے انج ہاتھ کھڑے کرو کہ ڈنڈی نہ مارے بالکل انج ہاتھ کھڑے کرے تے مل کے میرے نال پڑھو اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ اسلام کی عظمت کے مینارے صحابہ لفظ دل لا کے بولنا اسلام کی عظمت کے مینارے اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ گھر چاند محمد ہے تو ستارے ہیں صحابہ گھر چاند محمد ہے تو ستارے واللہ ہمارے ہیں صحابہ واللہ ہمارے اللہ نے انہاں دے نال وعدہ کیتا سی اللہ نے فرمایا میرے نبی دے غلاماں تسی اسلام دی عظمت دا جھنڈا نہیں گرن دینا جے جتھے لوڑ پئی تے قربانیاں دے آ گئی انہاں صحابہ نے جانا بھی پھر ویچ دتیاں نے انہاں صحابہ نے مال بھی قربان کر دیتا ہے انہاں نے گھر-بار بھی قربان کر دیتا ہے آسان کر کے آکھاں انہاں اسلام دی عظمت دا جھنڈا نہیں گرن دیتا رب نے انہاں دی شان دا جھنڈا بھی نہیں گرن دیتا اللہ نے بھی پھر نبیاں شانہ بلند کر دیتیاں نہیں تائیوں تے کہنے ہیں واللہ ہمارے ہیں صحابہ مل کے پڑھو واللہ ہمارے دنیا والے کوئی کہندہ کوئی میرا ہے کوئی کہندہ دنیا دار فلان میرا ہے کوئی کہندہ میرا ہے اسی کسے دنیا دار نوی اپنا نہیں آخ دے اسی حضور دے غلامہ نوی اپنا پیا کہنے تقائیوں مل گیا کو واللہ ہمارے حضرت ذوالنون مصری رحمت اللہ علیہ جنگ قادسیہ دے میدان میں چھے آ گئی جدو قادسیہ دے میدان آیا ہے
مٹی دے نال لگا رہی اپنے آپ نو مٹی دے اندر لگا لیا گرد و غبار لگا لئی غلامہ نے عرض کی تھی حضور تسی ایک مٹی دے کیوں پہ لٹ گئے آپ نے فرمایا آقا دوسری دا میدان ہے ایتھے نبی دے صحابی آئے نے انہاں دے صحابہ دے گوڑیاں دے قدم لگے نے اج بھی انہاں مٹی دے ذریعہ وچوں نور بیان نکلدا انہوں بولو سبحان اللہ حضرت ذنون مصری رحمت اللہ علیہ آپ نے اس مٹی دے اپنا جسم نہ لوٹ پوٹ پہ کر رہے آسان کر کے آکھیں لیٹیاں لائے رہے علماء نے عرض کی تھی حضور تسی اتنی شانہ والی ہو گئے آپ مٹی دے بچے پہ لیٹ دے ہو تو بول کے آخ دینے آقا دے سیادہ میدان اتھے حضور دے عاشق جنگ لڑنا آسان تے اونا دے گوڑیاں دے قدم سے مٹی نو لگ گئے نے تو میں پہ آوینا جتھے حضور دے صحابہ دے گوڑیاں دے قدم لگ گئے نے ان نظریاں بچو اج بھی نور پہ نکلتا ہے میں ان نور اپنے جسم دے نال لگا رہی ہوں اللہ نے تائیوں تے انہاں دے گوڑیاں دی قدماں دی قسم قرآن بچ اٹھائی فرمایا او جڑی دھوڑ اڑ دی منو سے دھوڑ دی قسم ہے او جدو گوڑے دا قدم پتھر تے لگے نا او بچو جڑی چنگیاڑی نکلے فرمایا منو سے چنگیاڑی دی قسم ہے منو سے چنگیاڑی دی قسم ہے او قادسیہ دے میدان دے اندر انہاں احمد نے نا نام کمال احمد نے نا عزتاں لے لئی ہیں او قادسیہ دے میدان دے اندر حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ جدو آئے نا عیسائیاں دے نال جنگ لڑن واسطے تے عیسائیاں دے اندر انہاں ایک راس دے اندر نہر تے نہر دے اوتے ایک پل ہے تے انہاں نے پل تباہ کر چھڑیا کہ مسلمان ساڈے نال جنگ کرن اگے نہ آون پل تباہ کر کے نہ تے او دوسری طرف کھڑے ہو گئے تے بول کے آکھدے نے ہن مسلمان اگے نہیں آ سکدے جدوں حضور دے صحابی اگے آئے نا گل سنو گے تڑپ جاؤ گے دریا ویکھیا تے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ آپ اس قافلے دی کفالت پہ کر دے سرداری کر دے تے صحابہ والے مڑ کے آخر دینا صحابہ پل ہو گیا تباہ تے جنگ بھی لڑنی ہے تو دس ہونو کی کریے جے تسی آکھو صحابہ تے گوڑے بیچی نہ واٹ لئیے تو انہوں سمجھ نہیں آئی پل تباہ ہو گیا ہے تے پوچھ رہے نے صحابہ تے تسی آکھو تے دریا دے بیچی نہ گوڑے واٹ لئیے تے صحابہ بول کے آخر دینا تسی حکم دے تو وہ گوڑے بھی بیچ واٹ دے مانگے علامہ اقبال نے تائیوں تو آکھیا سی نا دشت تو دشت دریا بھی نہ چھوڑے ہم نے بحر و ظلمات میں دوڑا دیے گوڑے ہم نے بول کے آخر دینے چلو حکم دے تو وہ دیکھیا جو جان دے کہیں تو تسی سبحان اللہ کار جا کے بولے آجے آج لگ دے تسی پکا ارادہ کر کے آجا دکار صاحب جنہ مردی ٹیل لینا سامی سبحان اللہ نہیں کرنی لیکن کوئی گال نہیں میں نے بھی میرے سائیاں بڑی سونی جا سکائی ہے تسی بھی نہ بولو گے میں بھی تقریر اگے نہیں لے کے جانی جے ہون تسی سبحان اللہ نانا بولے تو میں نے پھر اردو وچ بڑی سونی تقریر دینی آندی ہے میں اردو چ لیکچر دے داں گا نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا تے جے واقعی تقریر سننی ہے عشق مصطفیٰ عشق صحابہ سننا ہے تے پھر ہاتھ چوکے بولو سبحان اللہ میں نو انہا عرصہ ہو گیا بیان کردہ میں ہاتھ بھی چوکنا زور بھی لانا سارا کچھ کرنا میں نو نہیں کچھ ہویا تو رب کعبہ دی قسم ہے کہ تسی میرے نبی پاک دے صحابہ واسطے ہاتھ چوک کے سبحان اللہ بول لگے تو انہوں بھی کچھ نہیں ہوئے گا فائدہ ضرور ہو جاوے گا ہون مہربانی اے میں رکھیا جے ہاتھ تو ذوق سنو حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھے سامنے دریا آئے حضرت سعد نے اپنا گوڑا دریا بچ موڑ لے صحابہ نے بھی اپنے گوڑے دریا بھی اندر واڑ لے رہی چھوڑ دے جا رہے دریا دیا لہرہ پانی پیا ہل دائی چھلا پیا ہل دیا رہی تیرے میرے نبی دا صحابہ جا رہے ان جیدوں گوڑے قدم رکھ دے رہی بچوں پانی نہیں نکلدا بچوں دور اڑ دی بچوں دور صحابہ دوڑ دے جا رہے تو دریا پورا کراس ہو گیا حضرت سعد فرما دے کسی بھی کوئی چیز تو نہیں بچ رہ گئی کوئی چیز تو نہیں پیچھے کر گئی ایک صحابی نے جگی دی حضور میرا پانی والا پیالہ دریا چ گر گیا ہے تو مڑ
साडा पानी दा प्याला भी आ गए ओ पानी दे प्यार दा प्याला किनारे ते आ गया इना पानी दा प्याला पकड़ ले आए किसे दिल हजूर कमाल किथों ले आए शान किथों लई है फरमा देना मेरा कोई कमाल नहीं बस कमाल जितों दे ना हटा ना मुहम्मद हटा च दे दिता कमाल ही हो मेरा कोई कमाल नहीं बस हाथ हजूर दे हाथां च दिते ने ते जेड़ा हाथ ही हजूर दे हाथां च दे देवे उन रब की मकाम अता फरमावेगा उन्हों किंज दियां शानां मिलणगियां गिरामी कदर हजरात एवें ते ना उन्हां मकाम ले ले हजरत साद नूं एवें नहीं मकाम मिलिया जंग दा वेला ते नबी पाक ने देखिया सहाबा लड़ रहे ने ते तीर कोल कोई नहीं आप दे कोल ना तीर ते आप दा निशाना बड़ा सोहना सी हजरत साद रज़ी अल्लाह तआला अन्हु मेरे कमली वाले आका ना थल्लों टहनी पकड़ांदे ने ते मेरे नबी दे हाथ विचों हो के साद रज़ी अल्लाह तआला अन्हु दे हाथ तक आउंदी है ओ अगे छोटी होंदी है आम तक तीर बन जाता है जो हाथी मुहम्मद लग जान और तीर मारते ने सीधा निशाने ते जिथे निशाना छड़ते ने उत्थे जाके लगता है रब्बे काबा दी कसम हदीस दे अल्फाज ने मेरे नबी नूं एडा सोहना निशाना लगा मेरे नबी फरमाते ने साद होर मार होर मार एडा होर प्यार है अल्लाह जपाला नूं ते फरमाया साहब कुल कायनात दे मां बाप मैं मुहम्मद तो कुर्बान ने तेरा निशाना वेख के मैं मुहम्मद दे मां बाप साद तेरे तो कुर्बान ने मैं मुहम्मद दे मां बाप तेरे तो कुर्बान एडा सोहना निशाना एवें ते ना दरिया च कोड़े वड़ जांदे एवें ते ना दरिया दे विच कोड़े पार हो जांदे उन्हां मुहम्मद नूं राजी कीता हत्थां च हाथ दिते होए ने गिरामी कदर हजरात उन्हां मुहम्मद दे हत्थां च हाथ दिते ने चलिए फिर किसी शायर कोलों तर्जुमा करांगे बोलो सुभान अल्लाह उच्चा उच्चा हाथ चुके बोलो सुभान अल्लाह हाथ चुकन का मतलब होंदा करे साहब देखो मैं झूमदा भी जे ते जागदा भी जे आ कई बंदे जुम्मे विच नींद भी पूरी करन आउंदे ने ते उच्चा हाथ चुके बोलो सुभान अल्लाह इसे वास्ते शायर बोल के आखदा है जिन्ना तेरे बूहे दियां कीतियां गुलामियां असी ते उन्हां दे गुलामां दे गुलामां दे गुलामां दे गुलाम ते फिर जिन्ना हजूर दी डायरेक्ट गुलाम कीती उन्हां नूं सलाम ना पेश करिए जे अल्लाह कुरान विच उन्हां नूं सलाम पेश कर सकदा है ते साडा भी ते फिर हक बनदा है ना हाथ खड़े करो जेड़ा जेड़ा मेरे नाल पढ़ेगा ईमानदारी नाल हाथ खड़ा करके भाओ जिन्ना जिन्ने मेरे नाल पढ़ना है हुण मस्जिद बैठ के वादा कीता जे ते इंदी हाथां दे जंडे बना के मिल के बोलो जिन्ना तेरे बूहे दियां कीतियां गुलामियां जिन्ना तेरे बूहे दियां आवाज नहीं आ रही मिल के पढ़ो जिन्ना तेरे बूहे दियां गुलामियां तेंदाए जहान सारा उन्हां नूं सलामियां जहान सारा उन्हां नूं सलामियां जिन्ना तेरे बूहे दियां देंदा है जहान सारा उन्हां नूं सलामियां तेरे मेरे कमली वाले आका दे सहाबी हजरत उकबा बिन नाफिर रज़ियल्लाहु तआला जंग लड़न वास्ते अफ्रीका के जंगल के अंदर गए जाके जंगल के बाहर खड़े होके ऐलान किया फरमाते ने जंगल के जानवरों मैं नबी पाक दा सहाबी ते गुलाम आया असी इत्थे मोर्चा बनाना है जल्दी करो इत्थों निकल जाओ सानू तंग ना करे सहाबी कहंदा है असी अपनी अखां दे नाल वेखिया जानवर बाहर निकल के जा रहे ओ जरा शेर हिरन खा जाता है
تیرے روحے دیاں عیدیاں بولو یار جنہ تیرے روحے دیاں غلامیاں جنہ تیرے روحے دیاں عیدیاں غلامیاں کھیلائے جہان سارا سلامیاں کھیلائے جہان سارا انہوں سلامیاں جنہ تیرے بوہے دیاں کیتیاں غلامیاں دیندہ جہان سارا انہوں سلامیاں جنہ کیتی ہے نا غلامی تو پھر نام ہی انہوں نے زندہ رہندے مرتبے بھی انہوں نے ملدے جڑے چاک دے رہ جاندے نا پیچھے رہ جاندے میرے سائیں فرماندے ہوندے نے پترا اڑنا نہیں لنگنا تھوڑی جنہیں آسان کر کے گل میں آگے بداواں جڑا سوچا نے پہ جاندے نا انج کیویں ہوے گا آ کیوں کریے ایک آدھے واسطے کرنا ہے جڑا عقلاں تے اڑ جاندا ہے نا دلیلاں تے اڑ جاندا ہے کتھے لکھیا ہے کیویں کرنا ہے کیوں کرنا ہے یا انج کر کے او کی آکھے گا مینوں ویکھ کے او لوگ کی گلاں کرن گے او اڑ جاندا ہے جڑا کچھ نہیں نہ ویندا او سارا کچھ قربان کر جے میں صحابہ نے آکھیا سونیا کلی بھی تیری ہے تے جلی بھی تیری ہے انہاں سارا کچھ قربان کیتا تے جے ہجرت دی واری آئی تے گھر بار چھڈیا جے قربانی دی واری آئی رب کعبہ دی قسم ہے انہاں انج دیاں قربانیاں دتیاں دشمناں والوں سکا پتر بھی آ گیا نا انہاں نہیں ویکھیا پتر ہے انہاں ویکھیا محمد دشمن بن گیا ہے انہاں تلوار اودی بھی گردن تے رکھی جے اگر باپ آ گیا انہاں نہیں ویکھیا ماں آ گئی انہاں نہیں ویکھیا کوئی رشتہ دار آ گیا نہیں ویکھیا وہ آکھدے نے دنیا والیاں ول تے ویکھنے نے جدوں ویکھنا محمد دی صورت ول ویکھنا ہے محمد دی صورت والا دیکھنا ہے گرامی قدر حضرات امام ترمذی رحمت اللہ علیہ جنہوں نے جامعہ ترمذی کتاب لکھی بہت حسن بہت ہی حسن وہ زمانہ بڑے ہی چنگے جڑا حضور دے قریب ہو جاوے تے جنہ حضور دی دید کیتی ہوے او کڈے کو چنگے ہون گے امام ترمذی دا حسن بڑا تے جوانیت عورت نے اپنے والوں گناہ دی دب دتی بول کے آکھ دیے ترمذی میں تیرے اوتے عاشق ہو گیا تے انج کر میں نہ برائی کر فرمایا نہیں میں حضور دا غلام حضور دا غلام میں انج تک کام نہیں کراں گا وقت گزریا جدوں بڑھاپے دے وچ آئے نا تے ایک دن بیٹھ کے ذہن چ خیال آیا کہ یار اودوں جوانی سی تے ہن بڑا ہو گیا تے اودوں گناہ کر لینا چاہیدا سی بعد توبہ کر لواں گا تے پھر ذہن چ خیال آیا کہ تو گناہ دا خیال بھی کیوں کیتا چیخ مار کے بے ہوش ہو گئے تے جدوں ہوش آئی نا توبہ استغفار کیتا کہ خیال بھی کیوں آیا کہ ستے نہ تے اکھ لگ گئے تے لگ مدینے والے نہ لگے کملی والے آقا خواب بچ آگے کہ نبی پاک نے فرمایا ترمذی کی بیا سوچنا سے عرض کی تھی حضور انج خیال بیا آ رہا تھی سوچنا آواں اودوں خیال نہیں آیا ہن 40 سالہ بعد اج خیال کیوں آیا ایڈا بڑا امام ہو کے اج مینوں کیوں خیال گناہ دا آیا تو میرے نبی پاک نے فرمایا ترمذی دس اودوں جدوں انہیں گناہ دی دب دتی سی او لے کے تے اج جدوں تینوں خیال آیا اودوں تک کتنا عرصہ وچ گزر گیا عرض کی تھی حضور 40 سال گزر گئے نے تو نبی پاک نے فرمایا دیکھنا میرے دور تو کنا دور ہو گیا ہے اور جدو تینوں گناہ دی دعوت دیتی سی اودو تیرا دور تو میرا دور بالکل قریب سی اور میرے دور دی وجہ تو بچ گیا ہے مینوں سارے سچے دوستو جنہ دا دور حضور دے دور دے کول ہوئے فرمایا میرا دور بڑا چنگا دور ہے او دے نال دا سرکار دی حدیث پاک اور زمانہ بڑا ہی چنگا تے جڑا حضور دے زمانے دے قریب ہوئے او تے بڑا چنگا تے بچ جاندا ہے تو گناہ تو ایڈا تقوی والا مینوں سارے سچی دسیا جے انہاں صحابہ دا تقوی دا کی عالم ہوے گا جڑے بندے حضور دی صورت دے سامنے اور جڑے حضور دی صورت دے سامنے بندے رہے نے انہاں دے تقوی دا کی عالم ہوے گا انہاں دے مرتبے دا کی عالم ہوے گا جنہاں حضور دی صورت ویکھ لئی اور کڈے کو بڑے تقوی والے ہون گے تاں جو میرے کملی والے آقا نے فرمایا جن نے مینوں ویکھیا میرے ویکھن والے نوں ویکھیا دوواں تے دوزخ دی اگ حرام ہو گئی دوواں تے دوزخ دی
اگ میں پچھلے جمعے میں گل سنائیے پھر گل سنا دے میں وضاحت دے طور تے ہاتھ چوک کے بولو سبحان اللہ اللہ نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمون ایدیہم سورۃ یاسین اٹھا کے دیکھو اللہ نے فرمایا جب کل قیامت دا دن ہوے گا نا تو زبان لگے گا تالا ہاتھ پیر وجود بندے دے خلاف گوائیاں دین گے اللہ فرمائے گا دس ہاتھ تیرے نال کی کردا رہیا ہاتھ شروع ہو جاوے گا یا اللہ آ کردا رہیا آ بے ایمانیاں دو نمبریاں چوریاں فلان پیر دی واری ہے گیا کہ یا اللہ اوتھے چل کے گیا اوتھے کیتا او کیتا فلاں کام کیتا ایک وجود بندے دے خلاف گوائیاں دین گے جدو ہاتھ دی واری آئے گی نا تے باسی والا والے ہو جامع مسجد تاجدار مدینہ دے وچ آ کے بہن والے ہو جدو تواڈے تے میرے ہاتھوں راگو پوچھے دس کی کردا رہیا ہے تے ہاتھ آکھے یا اللہ جو بھی کردا رہیا ہے لیکن جدو تیرا تے تیرے محبوب دا نام دا سی تو اونچا ہو گے سبحان اللہ کہندا رہیا ہے تے اپنی بخش دا ذریعہ بناؤ تے اونچا ہاتھ چوک کے بولو سبحان اللہ یوسف علیہ السلام دے زمانے جب پہ گیا کہت اناج گیا مک لوگ آئے عرض کی تھی حضور خامن اناج کوئی نہیں تے کچھ اناج فرماؤ کہ لجے پالی فرماؤ تے اختصار سے عرض کرا تو یوسف علیہ السلام نے فرمایا جنہوں صبح بھوک لگ دی ہے نا تو جامن تو پہلا یوسف دی زیارت کرے تو بھوک مٹ جاوے گی جنہوں شام نہ بھوک لگ دی شام نہ زیارت کرے تو شام نہ بھوک مٹ جاوے گی آسان کرا جڑا صبح بیخد ہے او دی صبح تو شام تک بھوک مٹ جاندی ہے جڑا شام نہ بیخد ہے او دی صبح تک دی بھوک مٹ جاندی ہے تو چلیے پھر کسے کو ترجمہ کراواں اچھا بولو سبحان اللہ اچھا بے تمہانوں بھی اجازت جڑا ہاتھ نہیں چکدا نال دا او دا ہاتھ چوک کے بلا تکلف یا چوک کے بول لے سبحان اللہ حضرت غلام رسول اللہ پوری رحمت اللہ علیہ نے مٹھائی دے فرما دے میں 3 مہینے 3 مہینے خلقت محمد عربی تھا رج دے دو جہانی میرے کھملی والے آقا دا کلمہ پڑھنے والے جڑا یوسف علیہ السلام نے خدائے وہ دی پوکھا میں بجو دیئے جڑا شام نے خدائے اور شام نے پوکھا میں بجو دیئے جڑا یوسف نے خدائے پوکھے دی مجدی جڑا نہیں ویخدا وہ دی پوکھ نہیں مجدی میرے نبی دا کلمہ پڑھنے والے میرے آقا نے فرمایا جڑا میں ویخ لوے میرے ویکھن والے نو ویخ لوے فرمایا دعا نے دوزخ دیا حرام ہو فرمایا جڑا یوسف نو ویکھے صرف پوکھو دی مٹ دی جڑا نہیں ویکھدا پوکھو دی تے جڑا حضور نو ویکھے تے حضور دے ویکھن والے نو اگوں ویکھ لوے فرمایا دوواں تے دوزخ دی اگ حرام ہو جاوے گی واہ کملی والیا تیری صورت تو صدقے جاواں جڑے ہر وقت حضور دی صورت ویکھی جاندے ہر وقت ہی حضور دی صورت ویکھی جاندے سناواں مٹھی جی گل اچھا بولو ایک پنڈ والے نا میرے نبی پاک دی بارگاہ دے بچے تے آ کے عرض کیتی حضور اسی نہ تھوڑا مسجد بھی تو دور انج کرو نا ساڈی بھی مسجد ہے چھوٹی جی تے سامنے کوئی امام ہی دے دیو اسی روز نہیں اتنی دور آ سکتے ساڑی مسجد ہے اسی اوتھے نماز پڑھ لواںگے تے حضور جڑا تواڈی صحبت وچ رہیا ہے او امام ہی دے دیو میرے نبی نے ایک صحابی رسول دتے تے حضور دے غلام بنے تے او گئے نا جدوں امامت واسطے تے نماز پڑھائی تے کچھ عرصہ گزریا تے میرے نبی کول شکایت لے کے آ گئے اج ویکھو چنگا امام دتا جے سانو اج بھی کئی لوکاں نے امام دے بڑیاں شکایتاں ہوندیاں امام صاحب انج کیوں کردے نے میرے استاد محترم کہندے ہوندے نے
جنوں گھر وچ شناختی کارڈ تو بغیر سال نہیں نہ لبدا او بندہ آ کے مولوی تے غصہ کردا ہے جدی گھر وچ سونی نہیں نہ جاندی او مولوی نوں سناندا ہے جدا کتے زور نہیں چلدا مولوی تے آ کے زور چلا لیندا ہے کیونکہ ایک مظلوم طبقہ واحد مولوی جڑا ساری گل چپ کر کے سن لیندا ہے ہر ایک نکی نکی گل تے شکایت مولوی دی ہوندی ہے مولوی صاحب انج کیوں کیتا ہے انج کیوں کیتا ہے انج کیوں کیتا ہے لیکن یاد رکھے اجے انہاں مولویاں نوں حقیر جانن والے ہو انہاں تواڈے ابے دا نکاح پڑھایا تے مولویوں پڑھایا ہے اگر اللہ نہ کرے کہ فوت ہو جاوے تے جنازہ پڑھانا تے مولوی نے پڑھانا ہے اگر نماز پڑھانی ہے تے مولوی نے پڑھانی ہے تانوں کتے دین دی ضرورت پے جاوے کسے نوں غسل دینا ہے تے آ کے مولوی نوں بجے مولوی غسل دے اونج مولوی چنگا نہیں اونج مولوی چنگا نہیں اور جڑے ساری زندگی باپ دی دولت تے کھاندے تے پالدے رہے نے تے بعدوں باپ دی وراثت دے حقدار بندے نے جاندے او وی باپ نوں غسل نہیں دیندے مولوی نوں بلاؤ مولوی غسل دے اے گل سوچن والی اونج مولوی چنگا نہیں انہاں بھی کیا انجی آ کے آکھا جی چنگا مولوی دے دتا اج ساڈا طبقہ ہے کہ مولوی نوں حقیر جانیا جاندا ہے اے جب بڑا حقیر ہے لیکن یاد رکھے اجے مولوی نوں تسی ادنا جان دے ہو نا لیکن قرآن کہندا ہے ایک ان پڑھ تے علم والا برابر کدے نہیں ہو سکتے والذین اوتوا العلم درجات علم والیاں دے درجے بلند نے علم والیاں دے مقام بلند نے جدوں غسل دینا نا مولوی جڑی صابن بچدی ہے نا جدے نال مردے نوں غسل دتا جاندا ہے صابن بھی مولوی نوں دے مرے تے مولوی مرے اور جڑا کفن دا پیس بچدا او بھی مولوی ول بھیجو اور جڑی چار پائی دے اوتے بندہ سوندا رہیا نا چار پائی بھی مولوی ول بھیجو کہ لیٹ کے مرنا جاوے مرے تے مولوی مرے لیکن یاد رکھیا جے لکھاں سلام علماء نوں انہاں لوگاں نوں جڑ ٹٹیاں چٹائیاں تے او پرانے مصلیاں تے بیٹھ کے او لوگاں دیاں گلاں سن کے او خستہ تے نارمل حالت دے کھانے کھا کے او دالاں مدرسے دیاں پی کے محمد عربی دا دین دا پرچار اج بھی کردے انہاں نوں لکھاں سلام انہاں وی آ کے آکھیا کملی والے ایک چنگا مولوی دے دتا جے سانوں چنگا امام دتا جے میرے حضور نے فرمایا ہویا کی ہے ویکھو جی ہر رکعت دے وچ ایک ہی سورت پڑھی جاندے نے ہر نماز پڑھاندے نے تے ایک ہی سورت پڑھی جاندے میرے نبی نے فرمایا بلاؤ صحابی نو صحابی آگے او بھی آگے نبی پاک نے سامنے بٹھایا تے فرمایا صحابہ انج پہ شکایت کردے نے تے کیا تسی واقعی انج کردے ہو ہر نماز دے وچ ایک سورت پڑھدے ہو میرے نبی دے اگے صحابی نے عرض کیتی جی یا رسول اللہ میں سورت نال منوں پیار ہی بڑا ہے میں تاں پڑھنا میرے نال ہے پیار ہی بڑا ہے لو بھی توجہ رکھیا جے میں جملہ دیکھ لے کے چلنا حضور دی صورت تک حاضر دماغی رکھے آجے حضور میں نے اسے صورت نال ہے میرے نبی نے فرمایا صحابی صورت سنا انہوں صحابی نے نبی پاک نے صورت قرآن پڑھ کے سنایا میں بھی سنا مجھے بولو سبحان اللہ ہاتھ چک کے بولو سکتے ہو تو سبحان اللہ کملی والے آقا دے صحابی پڑھ دینا قل هو اللہ لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد میرے کملی والے آقا نو صحابی نے ذکر کملی والے آئی مینوں اس صورت نال پیار بڑا ہے میرے نبی نے فرمایا دنیا والے اے صحابی نے صورت نال پیار ہے اے دا پیار نو جنت وچ لایا جائے گا گرامی قدر حضرات بجر پیارے جنہوں قرآن یہ کہ سورت نال پیارے اے جلدی ہے اے کتا بڑا جلدی ہوگا جڑا گائے کے سامنے محمد سورت جڑا بیٹھ کے حضور دے سامنے محمد اس صورت ویکھے جاندا ہے محمد اس صورت دی تلاوت کری جاندا ہے لو بھی وقت نہیں اتنا زیادہ بس آخری گل کرا تے میں اجازت چاہواں میرے کملی والے آقا دا صحابہ دا حضور دے نال پیار ہی بڑا میرے نبی پاک جنگ دا ویلا تے جنگ دی تیاری کروا رہے صحابہ نوں ادھر مکے والے تے ادھر مدینے والے میرے نبی پہلے مدینے والے میں چاہے تے آ کے فرماتے نے مدینے والے ہو دیکھو انج سامنے بندے ہونا تے انج تیر چلائی دے واہ کملی والے تیریاں داماں تو صدقے جاواں
میرے نبی پریکٹیکل کر کے دکھا رہے مدینے والے ہو انج تیر پکڑی دا انج چلائی دا تے انج آوے تے انج سامنا کری دا تیر چلائی دا ادھروں میرے نبی جا کے مکے والے دسیا کہ ادھروں جدو تیر آوے تے انج تیر روکی دا ادھروں چلامن دی جاچ ادھر بھی چلامن دی جاچ ادھر بھی روکن دی جاچ دسی تے ادھر بھی روکن دی جاچ دسی جدو جاچا دوماں نوں دس لئیاں نا تے میرے نبی نے فرمایا مدینے والے ہو میں ہن مکے والے وچ جا کے لگا کھلون تے جیویں جیویں تانوں دسیا نا تسی تیر چلاؤ تے میں مکے والے مہاجر صحابہ دے وچ کھلو کے نا تے تیر روک کے اسی تانوں ادھروں ویکھنے تے تسی ادھروں چلاؤ تے میں ادھروں بھی تانوں ویکھنا وا ویکھنا تانوں کنی کو جا چاہیے تے تانوں کنی کو جا چاہیے لو بھی ہن توجہ رکھے آجے صحابہ دا عشق ویکھے آجے میرے کملی والے آقا ٹورے ٹورے مکے والیاں وچ کھڑے ہو گئے میرے کملی والے آقا نے فرمایا مدینے والے تیر چلاؤ تے میں مکے والے وچ کھڑا ہو گیا مدینے والے نے فرمایا تیر چلاؤ مدینے والے تیر نہیں چلاؤ میرے نبی نے فرمایا تیر چلاؤ مدینے والے تیر نہیں چلاؤ میرے نبی نے فرمایا صحابہ میں کہہ رہا تیر چلاؤ صحابہ تیر نہیں چلا رہے صحابہ نے میرے نبی نے فرمایا صحابہ تیر کیوں نہیں چلا دے صحابہ نے ہاتھ بن دے دی لج پالا اسی انہاں نوں کی نہ ماری ہے جنہاں